دعا ہے اللہ تعالی و جا وکھاوے جتھے آدھی رہی زمین اچیو میں بھرا دا سجدہ وکھاوے شالا ملکہ شام تو عرض راضی ونے شالا و بازار وکھے جتھے بائے بائے تے ٹر دی رہی ہے علی دی دی کوئی لمبا پڑھنے نہیں بانے دی اسیت حاضرہ ایک ستر مصیبت دی سن لو پہلا قدم آلی آدھا اپنی مقتل گاہ چایا میری سین نے ہر پاس سے نگاہ کی تیئے نگاہ آتے رکی اتھے جتے براد سارا لسان گائی شبیر دیر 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 آئے آئے صدقے ہو جاواں اللہ بابا جی دی زندگی دراز فرماوے اوپے بہن فرمیندن جلدی پڑھ گئے ہیں پیرا دی مقتل گا دنا ہے کربلا آلیا دی مقتل گا دنا ہے بازار ممبر دی قسم ہے کربلا پیرا تیرہ ضربت نال کسی ہے بہن دی مقتل گا ہوئے بہن قدم قدم دے کس دی رو صدقے ہو جاوا میری سین نے ڈٹھے پیرا دی سارا لی سانگ دے پاسے اس ویلے شبیر نے اکھیں بند کی تیاں آلیا فرمایا اکبر دا بابا تیری مقتل گائے ستر قدم تے کھڑتے قرآن پڑھ دی رہیاں آدھی رہیاں ظالمان نمار بی بی آدھی ہے حسین تیری مقتل گائے تو جان دے نا میں بابے دے نال قدا نائم بولے دی تیرے قاتلان دیا منتہ کریں دی رہیاں ستر اوکھیے دی اللہ دار بانتے سنے دا میری سین نے بھرا علی سانگ دے پاس رکھے اچھا وین کر گیا دیے آنکھ بند نہ کر قرآن سڑا کر میں بازار ابو تو جان دہے ہن سر ننگے میری ہر طاہر مستورے آئیت تیرے واسے جے بی بی آدھیے بیمار ملاح ودارات رو دے مرحبا مرحبا بین دیا کہ ختم ہو گئی انتظار بین دیا کھن دے شبیر نے پڑیا قرآن بازار اچ قرآن ہر کہیں سنیا زرائر دا نوکر جوے سنیا انج کہیں نہ سنیا زرائر دے کول آیا موڑا علاقیا دے جلدی کر بازار اچ آدیک لٹ پائے گئی ہے تو آدھاں میں تیرا مرشد حسین سونا قرآن پڑھ دے جہاں دا میں قرآن سنایا تیرے پیر لالو منزل ودائی آن دے سر سانگ دے سوارے پڑھ دا قرآن ہے بج پیا بازار چایا بابا جی سجے خبے نگاہ کی تھی ہے قرآن پڑھنا لکاری نظر نہیں آن دا نوکر نو جنک دے کیا دے جھوٹ بولائی اوکاری کیڑے پاس گیا یزید دا سپاہی آدھے نوکر نو جنکا نہ دے میں اکھی نال لٹھے سر سانگ تے سوار آئی کوئی بہن دے نال وکھرا پیار آئی بہن دے بہن بلند ہوندے آئینا دی آئی پڑھ قرآن مطا میرا پردہ بچدہ مرحبا آدھے جے قرآن سننی دربار پہنچ جا کاری موجود ہے اندھے نال ہوندیا بہنی موجود ہیں ممبر دی قسم ہے پہلا قدم زرائر دا اسکلان دے دربار چایا ظالم حاس آستیاد ہے آزرائر الرب دا تاجر ہے تو کرسی تے بائے تنو کہہ دیا دے تماشا وکھا مرحبا مرحبا بسم اللہ کرا جڑا نوکر آئی وہ کرسی تے بائے گیا علی دیاں دیاں وین کر دے رہن دیا کھڑیاں نگیا کے پاکن دی پاک دائی آئی پچھے علی بادشاہ دی وڈی دی آئی پچھے بے اولاد سہن آئی پچھے غازی دی بین آئی پچھے اکبر دی ماں پچھے اسگر دی ماں آئے کریں دا مقدر دی بات آئی پچھے اسگر دی زخمی کرنا والی بین محسوم مرحبا میری سین قطار جو علیدہ نگلیے بی بی آدھی سجاد نو منزلان دعا دا ہمیں اس کلان آمن دے اٹھے میرا منانا لران دے تنو شربت پہ ویسا بی بی آدھی سجاد میں شربت نہ پین دی جے تیرے منانا لہ آگیا ہوئے راشواد گیا ہے حاکم کو پوچھ دے وے میں مٹی تے باہرہ وہاں او سجاد میری اتلیاں پھٹ مرحبا روانہ لے عزدارو بہن برا دی گل نہیں مکی باکر امام نے سر چایا وین کر دیا دیں بابا بلدا نا سامنے دیکھ چاچا زرائے رہتے ماما نے برکی گوئی نہیں ممبر دکھا سمیں گلا ہر کہیں سنیے جوے زرائے نے سنائے جو کہیں نہیں سنیے کرسی دوٹھایا حاکم آدھے کلوے نیا دے قیدی دکھولوے نیا دے تو کرسی دپائے جا میں قیدی نو حکم نے سندر کول گیا رو رو دیا دے بکواس بند کرونو سنے لے جیندہ لے جا سجا اللہ
اللہ تیری آئے قبول فرماوے امام دے کول آئے قدمہ دے عدلا گیا دے کے دی اللہ دے نام تیرا ساتھ تیرا وطن کے رہے سجاد رات وجیے سیدہ دے نروا میرے وطن دلا مدینہ آدھے مدینہ دیر سارے محلہ کے رہی سیدہ دے بنو حاشم قدمہ دے عدلا گیا دے میرا آخری سوال ہے تیرا نام کیا ہے باقی جبابِ دیرت وزیئے سیادہ دیرہیر ناباد جو پچھے پہلے چلی چادرہ لیا چادرہ ملام آئے تڑپ کیا دے تجھے چادرہ مگ دے تو کوئی مدینے اللہ سجا دے سیادہ دیرہ میں نے سجار میری اکبار کمار اور تروڑ کے آئے میرا ہو گیا چما نہ تبائے دربار بھی پیشی جڑے ماتمی بیٹھے ہو ممبر دکھا سمیں چادرہ چاہیے اللہ امام نے اتھاد چادرہ رکھیا اللہ سیدہ دے زرائر چادرہ ملو نے دربار جو بہر نکل جا آدھے مولا چادرہ لے کے دربار جو کیوں ٹرے دیا رو رو پہ باکے بابا باد ہے دربار سے آلیا آئے آئی کھڑی ہے حسنا بھر جائیا آئے آلے اندھے گالوے چرسیا صلوات